ہڑپہ توں ملن والی مورتی جیہنوں گوریاں نے ڈانسنگ گرل کہہ دتا، اوہ ڈانسنگ گرل نہیں ہیگی، اوہ اس دھرتی دی دھی ہیگی۔ اقبال قیصر ہوراں وی جس لے سکھاں دے پوتر استھاناں اتے کم کیتا، گردوارے، بلکہ اودوں اسیں اکٹھے ہی ساں، بلکہ کئی تھاواں تے بند وی کیتے، مینوں پتہ ہے اوہ تصویراں، بلکہ ایہناں دا تاں کم اگے پچھے وی بڑا ہویا ہے۔ چلو، اوہدیاں وکھریاں گلاں نیں۔ ہن میں اقبال قیصر ہوراں نوں کہواں گا کہ اوہ دلویر پنوں جی ہوراں دے کم بارے چار شبد ساڈے نال سانجھے کرن۔ جی آیاں نوں جی پنوں جی۔ اج آرٹ تے گل ہو رہی ہیگی ہے، بلکہ کل پرسوں توں میں ہڑپہ کانفرنس دے وچ سی، کل وی سارا دن اوتھے رہیا، اج وی میں اوتھوں ہی آیا ہنے۔ سو آسے پاسے سارا آرٹ، آرٹ، آرٹ ہی کھلریا ہویا ہے۔ گوگی جی نے بہت اچھیاں گلاں کیتیاں اک بندے دے بارے جیہنوں شاید اسیں اوس طرح نہیں ساں جاندے۔ خیر، بہرحال، اوہناں دا شکریہ۔ دلویر پنوں صاحب جیہڑے نیں، اوہناں نے جیہڑا کم کیتا ہے، اوہناں نے کم جلداں دے وچ کرنا شروع کیتا۔ میں سمجھنا کہ اوہناں دی جیہڑی کتاب جیہڑی ایہناں نے انگریزی دے وچ جیہڑی آئی، اوہدے چ ہور سورس استعمال کیتے جنہاں تکر میری پہنچ نہیں سی۔ اوہناں نے بہت ہی زیادہ گمبھیرتا دے نال فارسی، انگریزی، ہندی، گرمکھی پنجابی، ایہناں ساریاں بھاشاواں توں، ایہناں ساریاں سکرپٹاں توں اوہناں نے لاہا لیا اور اپنی کتاب مرتب کیتی۔ سو مینوں وی کدے کدے لگدا ہے، کدے کی لگدا ہے، یقین نال میں کہہ رہیا کہ میرے والا جیہڑا کم کافی ادھورا سی، اوہنوں اوہناں نے پورا کرن دی کوشش کیتی۔ بہت اچھا۔ نہ صرف کوشش کیتی بلکہ اوہناں نے کر کے وکھایا، کیونکہ ایہہ جیہڑا کم ہے نا، سانوں جس بھیڑے راہ تے برٹش پا گئے نیں کہ جی ایہہ سکھاں دا کم ہے، ایہہ مسلماناں دا کم ہے، ایہہ ہندوآں دا کم ہے، ایہہ فلانے دا کم ہے۔ نہیں یار، اوہ آپ کیوں نہیں کردے ہیگے؟ آپ کیوں نہیں اوہ کہندے ہیگے کہ جی ایہہ یہودیاں دا تے عیسائیاں دا، ایہہ فلانیاں دا ہے؟ آپ نہیں کہندے۔ ایہہ گلاں ساڈے واسطے اوہناں دتیاں نیں۔ ونڈ سانوں گئے نیں۔ میں پہلے وی کہندا ہوندا کہ جیہڑا کم گردواریاں تے اور اس توں بعد جیہڑا کم میں جین ٹیمپلز تے کیتا ہے، مندراں تے کیتا ہے، نہ تے میں اوہ سکھاں واسطے کم کیتا ہے، نہ اوہ سکھاں دا ہے۔ جیہڑا جینیاں تے کم کیتا، اوہ جینیاں دا نہیں۔ میں تے پنجاب دا کم کیتا ہے۔ پنجاب دے وچ بابا نانک وی ہے تے پنجاب دے وچ بلھے شاہ وی ہے، وارث شاہ وی ہے، تے پنجاب دے وچ اوہ جینی وی نیں جنہاں نے ایتھے بہہ کے گرنتھ رچے۔ اوہناں نوں اسیں اس خطے دے وچوں کیویں کڈھ سکدے ہاں؟ سو گل جیہڑی ہے اوہ خطے دی ہے۔ سانوں ایہہ ونڈ کدے نہیں پانی چاہیدی کہ ایہہ مسلماناں دا، سکھاں دا، عیسائیاں دا، ہندوآں دا۔ نہیں یار، ساڈا کم، اسیں اوہدے تے سانوں مان ہے کہ ایہہ چیز ساڈی ہے۔ اک گل ہور بڑی میں تہاڈے نال کرنی چاہواں گا کہ اج اسیں دنیا دے اندر اپنیاں مٹ گئیاں پرانیاں جیہڑیاں تہذیباں نیں، اوہناں دے اتے گلاں کیویں کر رہے ہاں، اوہناں نوں اسیں کیویں بھال رہے ہاں، اوہناں لوکاں دے جیون بارے اسیں کیویں ویکھ رہے ہاں۔ صرف اک سورس ہے ساڈے کول، ہور کوئی نہیں، اوہ ہیگا آرٹ۔ ہڑپہ توں ملن والی مورتی جیہنوں گوریاں نے ڈانسنگ گرل کہہ دتا، اوہ ڈانسنگ گرل نہیں ہیگی، اوہ اس دھرتی دی دھی ہیگی۔ اسیں اوہنوں ڈانسنگ گرل کہواں؟ نہیں۔ سو اس واسطے میں تے صاف کہنا ہوندا کہ دنیا دے اتے اگر کوئی چیز بچی اے یا بچنی اے، ساڈے توں پہلے والیاں دے اگر کوئی نشان بچے نیں یا ساڈے کوئی بچنے نیں، تے ہور کچھ نہیں جے بچنا۔ صرف اگر بچے گا تے آرٹ بچے گا، اور ساڈی شناخت ساڈے آرٹ توں ہوئے گی۔ اوہ آرٹ کیہڑا اے؟ اوہ چاہے بندے دا تخلیق کیتا آرٹ اے یا رب دا تخلیق کیتا آرٹ اے، دوویں آرٹاں دے وچوں اوہ ہے آرٹ، اور آرٹ ہی بچے گا، ہور کچھ نہیں بچے گا۔ سو دلویر پنوں صاحب نے وی جیہڑا کم کیتا اے، اوہ آرٹ دی اک شکل اے ساڈے کول، آرکیٹیکٹ دی اک شکل اے۔ اوہ گردوارے جیہڑے ایدھر رہ گئے، جیہڑے اپنے آپ ڈھہ گئے یا جنہاں نوں اسیں آپ ڈھا دتا، دوواں صورتاں دے وچ نہ تے اوہ سکھاں دے گردوارے ڈھٹھے نیں، نہ اوہ کچھ ہور ہویا، اوہ آرٹ دے نمونے ٹٹ گئے نیں، جنہاں نوں دوبارہ اسیں اس طرح نہیں بنا سکدے۔ سو اک بڑی وڈی کرت اے دلویر پنوں صاحب دی کہ اوہناں نے اس گل نوں اگے ٹورا دتا اے۔ بلکہ میرا اک شعر ہیگا اے کہ کل جتھے سی بابا مویا، میں اوتھوں ہی پینڈا چھوہیا، میں خورے ہن کتھے مرنا، اگلا پینڈا ایہنے کرنا۔ شکریہ۔